الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وسيق الذين كفروا إلى جهنم زمرا حتى إذا جاءوها فتحت أبوابها وقال لهم خزنتها ألم يأتكم رسل منكم يتلون عليكم آيات ربكم وينذرونكم لقاء يومكم هذا قالوا بلى ولكن حقت كلمة العذاب على الكافرين
وقال النبي صلى الله عليه وسلم احتجت الجنة والنار یا الہی جب تک یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے ہو لاکھوں سلام اس آقا پر ہو لاکھوں سلام اس آقا پر بت لاکھوں جس نے توڑ دیے دنیا کو دیا پیغام سکون دنیا کو دیا پیغام سکون سب طوفانوں کے رخ موڑ دیے ہر قسم دی حمد و ثنا بزرگی برتری تعریفات تسبیحات اکائی تنہائی شہنشائی وڈیائی اللہ ذوالجلال والاکرام دی ذات مقدسہ مطہرہ دے واسطے درود و سلام امام الحرمین سید الثقلین امامنا فی الدنیا و امامنا فی الجنہ میرے اور کل کائنات دے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے کروڑ ہاں درود و سلام دی برکھا برسے حضرات اللہ ذوالجلال دا بہت بڑا احسان ہے جس خالق کائنات نے اس گئے گزرے دور اندر اور نیکیاں دے سیزن اندر سانو اپنے گھر دے اندر مل بیٹھن دا موقع نصیب فرمایا قبولیت دی گھڑیے دعا کر لئیے اللہ اے تیرے بندے تیریاں بندیاں جنہیں بھی آئے نے اللہ انہاں ساریاں تے راضی ہو جا اور انہاں دے کبیرہ صغیرہ گناہاں نو معاف کر کے اللہ انہاں نو اعلیٰ علیین چے جگہ نصیب فرما دے اور اللہ انہاں رمضان مبارک دے روزے رکھے تیریاں بندیاں نے تیریاں بندیاں نے گرمی دی شدت حدت بھوک برداشت کیتی پیاس برداشت کیتی اللہ انہاں دے نیک اعمال ریاکاری تو محفوظ کر کے اپنی رحمت نال قبول فرما لے اللہ احکم الحاکمین دی بارگاہ دے اندر دعا ہے اللہ ساڑھے ساریاں دا مل بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ عالیہ دے اندر قبول و منظور فرمائے حضرات انسان دنیا دے اندر نافرمانی کر دیا ایک کدی نہیں سوچدا کہ مینوں اللہ دی پکڑ آن والی ہے میرے تے اللہ دا عذاب آن والا ہے لیٹ اللہ ذوالجلال والی کرام جدوں انسان دنیا تے رہ کے غلطیاں کردہ گناہ کردہ کمیاں کوتاہیاں کردہ ایدے ذہن اندر ایک کی تصور ہے ایک کی خیال ہے کہ جناب اللہ بڑا غفور رحیم ہے اللہ بڑا اپنے بندیاں دے رحم کرنے والا ہے مگر جس مقام تھے اللہ ذوالجلال والاکرام غفور رحیم رؤوف بالعباد اللہ اوتھے
سخت عذاب دین والا بھی ہے۔ قیامت دا دن ہوئے گا، اللہ ذوالجلال نے ہر انسان دی نیکی دے ذرے ذرے دا اور ہر انسان دی برائی دے ذرے ذرے دا اللہ نے ترازو اندر وزر کرنا ہے، کیونکہ وہ دن بڑا عدل و انصاف کا دن ہے۔ اس دن اللہ ذوالجلال دی عدالت قائم ہوئے گی، جس عدالت دنیا دے اندر دنیا داران دی عدالت تے بندہ راضی نہیں رہندا، بندہ اپنے متھے تے تیوڑیاں پا لیندا، اپنے آپ نو پریشان سمجھدا، لیکن عرشاں والے رب دی عدالت ایسی ہے، اللہ جس دن مجرماں نو ایک سائیڈ سے کھڑیاں کرنگے، اللہ ایک رائی دے دانے دے برابر نیکی کرن والیاں نو اس دن نیکی دا پورا پورا بدلہ عطا کرنگے۔ جنہیں دنیا تے رہ کے کسے دیاں سہریاں افطاریاں کروائیاں ہونگیاں، روزے رکھوائے ہونگے، کھجور تے ایک حصے دے نال بھی افطاری کروائی ہوئے گی، اللہ ذوالجلال والاکرام اینا نیک لوگاں دیاں نیکیاں دا بھی وزن کرنگے، اور جہنمی لوگاں دیاں برائیاں دا اللہ ایک ایک ذرے دی برائی دا وزن کرنگے۔ اور آئیے جس دن دے بارے اسی کدی سوچیا ہی نہیں، کدی خیال نہیں کیتا، آئیے میں اس دن دے ہلاکت خیز زلزلے دا تذکرہ کرنا چاہ رہے ہیں۔ او دن جس دن جہنمیاں نو بڑیاں بڑیاں زنجیراں دے ذریعے سنگلاں دے ذریعے جگڑ دیتا جائے گا۔ آئی دنیا دے رمضان مبارک دے مہینے دے اندر اسی کہنے اللہ نے شیطانہ نو جگڑ دیتا، لیکن زنا پھر بھی جاری نے، برائیاں پھر بھی جاری نے۔ وجہ کیے شیطان نے اپنے چیلے چمچے انج دے انہاں دیاں ڈیوٹیاں لگائیاں نے کہ وہ کمزور ترین ایمان والیاں نو اپنے جال چ لے آ کے انہاں دی خلاف پراپوگنڈے کر رہے نے۔ حضرات آئیے دار فانی دے واسطے اسی بڑیاں محنتاں کرنے ہاں، اسی بڑیاں کوششاں کرنے ہاں، کدی اسی دار بقا دے بارے سوچیا نہیں۔ جس دن اسی کلے ہوانگے اللہ دی عدالت دے اندر پیش ہوانگے، حضرات او دن بڑے تاریک دن نے، بڑے اندھیرے دن نے۔ قیامت دے مناظر بڑے خوفناک نے، بڑے لرزہ خیز نے۔ انسان دی عقل دھنگ رہ جاندی ہے، انسانی زبان لڑکھڑان دی ہے، انسان دے سینے اندر ایسا دل نہیں جیڑا اینا لرزہ خیز واقعات نو مکمل انہماک دے نال بیان کیتا جائے۔ جس ویلے بندہ مومن اینا حیران کن واقعات نو، وحشتناک واقعات نو سندا یا پڑھدا، انسان دا دل، انسان دیاں اکھاں زارو گتار رون لگ جاندیاں نے۔ حضرات میں اج دے اس عظیم الشان اور رمضان المبارک دے آخری خطبہ جمعۃ المبارک اندر جہنم دے ہلاکت خیز واقعات دا تذکرہ کرنا چاہواں گا۔ آئیے اللہ دے حضور دعا کریے، جس دن اولاد آدم جناب اللہ دے سامنے واہ ویلا کرے گی، زور نل پکارے گی، چیخاں مارے گی۔ اللہ دا قرآن کہہ رہا ہے وَتَرَى النَّاسَ سُكَارَى وَمَا هُمْ بِسُكَارَى وَلَكِنَّ عَذَابَ اللَّهِ شَدِيدٌ۔ اس دن لوگ نشے اندر ہونگے،
فرمایا او لوگ دنیا تے رہ کے جنہ اپنیاں من مانیاں کیتیاں، اپنیاں من مرضیاں کیتیاں، اللہ دا قرآن کہہ رہا ہے حالانکہ نشے اندر نہیں ہونگے بلکہ اللہ انج دا عذاب نازل کرنگے، او لوگ عذاب دی دلدل اندر پھس جانگے، حیران ہو جانگے، ششدر رہ جانگے۔ آئیو دن ایسا جس دن ہر چھوٹے نے ہر بڑے نے اس پل صراط تو گزرنا ہے، ہر ایک نے وارد ہونا ہے۔ آئیے اللہ دے حضور دعا کریے اللہ سانو ہلاکت خیز زلزلے تو اللہ محفوظ رکھی، اللہ اس دن دیاں تیاریاں کرن دی توفیق عطا فرما دے۔ آئیے اللہ ذوالجلال والی کرام دے قرآن دا 24واں پارا سورہ زمر اللہ ذوالجلال نے جگہ جگہ تے نقشے بیان کیتے۔ آئیے قرآن سننا محبت دے نال پیار نال بیٹھ کے ذرا آج دیاں باتاں اپنے دل دیاں بنجر تختیاں تے نوٹ کرنا، اپنے دلان دی ویران زمین نو قرآن و سنت دے ذریعے آباد کر کے لے جانا۔ اللہ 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 میں قربان جاوام کائنات امام پیغمبر جناب محمد، میرے آقا دا نام آئے درود محبت نل پیار نل پڑھنا ہے۔ ایتے مہینہ ایسا ہے، ایتے مہینہ رحمتاں والا برکتاں والا، اور جتھے ایک نیکی مل دی اللہ 70 تو 700 گنا نیکیاں بڑھا دین دینے۔ اللہ اللہ آئیے میں اپنے آقا دی سیرت دے بارے چند جملے گوام۔ کائنات امام پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ اللہ کیڑا میرا پیغمبر جدے بارے اہل دل کہندا ہے تاہا دی شان والیا فلکاں تے جان والیا، تاہا دی شان والیا فلکاں تے جان والیا، شان تیری بلے بلے، شان تیری بلے بلے، رب بھی سلام گلے دشمناں دے پیران تھلے، دشمناں دے پیران تھلے چادراں بچان والیا، تاہا دی شان والیا فلکاں تے جان والیا، تذکرے نعام تیرے عام تیرے، تذکرے نعام تیرے عام تیرے، ہندے صبح شام تیرے، تذکرے نعام تیرے عام تیرے، ہندے صبح شام تیرے، بادشاہ غلام تیرے، بادشاہ غلام تیرے، بکریاں چران والیا، تاہا دی شان والیا فلکاں تے جان والیا۔ آئیے کائنات امام پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے کائنات دے رب نے قرآن نازل کر دیتا۔ اللہ ذوالجلال والی کرام دا قرآن آج میں تفصیلی موضوع نے بیان کرنا، بلکہ چاند اشارے کر کے چاند باتاں کر کے منٹاں والیاں باتاں اپنی بات نو ختم کرنا چاہواں گا۔ آئیے اللہ ذوالجلال دا قرآن کہہ رہے ہیں، اللہ فرماندے نے وسیق الذین کفروا الی جہنم زمرا، قیامت دا دن ہوئے گا اللہ ذوالجلال فرماندے نے اے کافر لوگ، اے جہنمی لوگ، اے بدکار لوگ، اے دنیا دے بد نصیب لوگ، اے دنیا دے عیاش پرست لوگ، اللہ ذوالجلال کہندے نے گرو در گرو جہنم دی طرف ہانکے جان گے، گرو در گرو گرو اللہ کہرن جہنم دی طرف چلائے جان گے۔ فرمایا حتی اذا جاء
فتحت ابوابها انہاں دے واسطے جہنم دے 7 دروازے نے انہاں واسطے جہنم دے دروازے کھولے جان گے اللہ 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 میں قربان جاواں اللہ ذوالجلال کہندے نے وقال لهم خزانتها جہنم دا درگو جہنم دا دربان جیڑا ہے جہنم دا جناب چوکیدار جہنم دا دروگا بار بار انہاں دے واسطے کہے گا وقال لهم خزانتها الم یاتکم رسل منکم اے جہنم دا دروگا کی کہے گا اور رائے ونڈ والیو ایس کتاب دے اتارن والے دی قسم ہے جہنم دا دروگا جس ویلے انہاں دے کولوں سوال کرے گا کی سوال کرے گا آ نظر اللہ دا قرآن منظر کشیاں کر رہے ہیں اللہ ذوالجلال فرماندے نے الم یاتکم رسل منکم یتلون علیکم آیات ربکم جہنم دا دروا جہنم دا جناب دربان کہے گا دروگا کہے گا اے کائنات دے لوگوں اے بد نصیبو اے جہنمی لوگوں اے کافراں دی لسٹ اندر شامل ہون والے ہو اللہ ذوالجلال دی عظمت نو گواہ بنا کے آکھاں اے جناب منادی کرن والا اے دربان سوال کرے گا الم یاتکم رسل منکم اے کائنات دے لوگوں اے بد نصیبو کیا دنیا تے رہ کے تیاڈے وال اللہ دا کوئی پیغمبر یا رسول نہیں آیا جڑا قرآن دی ایتاں پڑھ پڑھ کے تیاڈے سامنے رکھدا جاوے او قرآن تواڈے سامنے پڑھدا رہے کیا اللہ دا پیغام رساں اللہ دا قاصد دنیا تے کوئی راہبر کوئی رہنما نہیں آیا اے جہنمی بد نصیب بڑے گندے لوگ نے کہ اللہ ذوالجلال دی کچہری اندر اے جہنمی بول کے کونگے وَيُنذِرُونَكُمْ لِقَاءَ يَوْمِكُمْ هَذَا اے جناب جہنم دا دربان کہے گا دروگا کہے گا کیا اللہ ذوالجلال دی ملاقات دا دیانو آرڈر نہیں سی دیتا گیا ایک دن احسان والا دنیا تے جناب ایک دن منا من مٹی دے ہیڑ چلے جانا ہے ایک دن قیامت دا میدان بپا ہوئے گا ایک دن دنیا ریزہ ریزہ ہوئے گی ایک دن قیامت دا زلزلہ آئے گا ایک دن سور پھونکیا جائے گا اللہ ذوالجلال دی عظمت نو گواہ بنا کے آکھاں قرآن کہہ رہے ہیں اللہ فرماندے نے وَيُنذِرُونَكُمْ لِقَاءَ يَوْمِكُمْ هَذَا کیا تیانو اللہ ذوالجلال دی ملاقات دا انتظار نہیں سی کیا تیانو ڈر نہیں سی ایک وقت احسان والا ہے ساڑی رب نال ملاقات ہوئے گی اسی کنہ لمحہ دے نال او کس حالت دے اندر اللہ دی ملاقات کرانگے میں قربان جاواں اے جہنمی کہنگے کالو بلا کیوں نہیں فرمایا ولیکن حقت کلمت العذابی علی الکافرین اللہ ذوالجلال کہنگے اے جہنم دا دردناب دربان کہے گا اے دروگا کہے گا اے ظالموں بد نصیبوں اللہ دا عذاب تیاڈے تے واجب ہو چکے ہیں حق ہو چکے ہیں ثابت ہو چکے ہیں اج اللہ دے عذاب دے تسی منتظر ہو اللہ دے عذاب دے جناب مقدر بن جان والے ہو تسی دنیا تے رہ کے اپنی من مانیاں کر کے آئے ہو تسی دنیا تے رہ کے اپنی مرضیاں کر کے آگئے میں قربان جاواں کعبہ دے رب دی عظمت نو گواہ بنا کے آکھاں اللہ کہنگے تسی دنیا دے رہ کے میری ملاقات نو بھلا چھڑیا آج سے واسطے میں تہاڑیاں قدران نہیں کر رہا آئی اللہ ذوالجلال دے قرآن دا ایک اور مقام اللہ ذوالجلال فرمان دے
فرماندے نے فرمایا وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَى رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا۔ اللہ ذوالجلال کہیں گے اے کائنات دے لوگو، اے مجرموں بد نصیبو جہنمیوں، ایک دن ایسا آن والا ہے ہر بندے نے پل صراط تو گزرنا ہے، پل صراط تو وارد ہونا ہے۔ آئیے کائنات دے لوگو، اللہ ذوالجلال دا قرآن جگہ جگہ تے منظر کشیاں کر رہے ہیں۔ اللہ ذوالجلال فرماندے نے وَامْتَازُوا الْيَوْمَ أَيُّهَا المجرمون، اسی قیامت دا دن ہوئے گا، اے لوگ دنیا تے رہ کے بڑیاں بڑیاں پینگاں بان والے، وہ بڑیاں بڑیاں محبتیاں فضاواں قائم کرن والے، اے دنیا تے رہ کے بڑے بڑے پیار دے دعوے کرن والے، قیامت دا دن ہوئے گا، اور جہنم دے ہلاکت خیز او مناظر سننے والو، اللہ ذوالجلال کہہ رہے قیامت دا دن ہوئے گا، ہوتے کوئی کسے نو پوچھن والا نہیں ہوئے گا، میں اپنی کچہری اندر کھڑیاں کر کے اس دن کھڑے تے کھوٹے دے درمیان پر کر دیاں گا۔ کائنات دے لوگو، اللہ ذوالجلال دا قرآن کہہ رہے ہیں آئی دنیا تے رہ کے بندہ برائیاں کردہ ہے، او میرے رشتہ دارانو نہ پتا چلے، او میرے والدین نو پتا نہ چل جائے، او بندہ کنجری دے گانے سندہ ہے، اور لوگ چھپ کے سندہ ہے، ہینڈ فریاں لا کے سندہ ہے، رات دیاں طریقیاں اندر انہیں بد نصیب ویکھنے، رائے ونڈ دے باسیو میں انہیں بد نصیب ویکھنے، ایس کتاب دے اتارن والے دی قسمیں جاؤ منڈیاں دا جائزہ لے لو، بازاراں دا جائزہ لے لو، جاؤ مارکیٹاں نو چیک کر لو، رمضان دا مہینہ آگیا ہے، آخری عشرہ رحمتاں والا، اوے برکتاں والا، جہنم تو آزادیاں والا، اللہ ذوالجلال والی کرام دے اس مقدس مہینے اندر انہیں بد نصیب کے نے کنجری دے گانے جاری نے، اے موسیقی دے مجرے جاری نے، جہنم دے مناظر میں پیش کرنا چاہ رہے ہیں، انہاں لوگاں نو رب دی ملاقات دا انتظار ہی کوئی نہیں، اے لوگ جاندے نے انہاں سمجھ لیا شاید دنیا دے اندر رہ کے جڑیاں سی چار اٹھاں لا لیاں نے، اے محل بنا کے بہ گئے ہاں، اے کوٹھیاں بنا کے بہ گئے ہاں، آزرا توڑا جے پیچھے چلدا جاواں، جا فرعون دے خزانے دیاں چابیاں دا اندازہ کر لے، اوے حمان دیاں کوٹھیاں دا اندازہ کر لے، عبداللہ بن ابی منافق دیاں کوٹھیاں تے بلڈنگاں دا اندازہ کر لے، ایس کتاب دے اتارن والے دی قسمیں قیامت دے دن تک انہاں کفر دے بڑے بڑے بد نصیباں تے اللہ دیاں لعنتاں برس دیاں رہن گیاں، اللہ دے عذاب برس دے رہن گے۔ آئی دنیا تے رہ کے رات دا بند کمرائے، رات دیاں طریقیاں نے، اسی کنجری دے گانے سنتے تیار ہو جانے ہاں، اسی جناب موسیقی دیاں محفلاں ٹینڈ کرنتے گوارا کر لینے ہاں، اور لاہور دے اندر سین میں کھلنے نے، کنجر آباد نے، گلوکار آباد نے، علماء تے پابندیاں لائیاں جا رہیاں نے، کتے کوئٹہ دے اندر مساجد تے حملے کیتے جا رہے نے، ایس کتاب دے اتارن والے دی قسمیں جڑیاں باتاں میں کرنا چاہ رہے ہیں، قیامت دا دن ہوئے گا، اللہ ذوالجلال دا قرآن کہہ رہے ہیں، اور جنہ کنہ دے نال جناب کنجری دے گانے سننا ہے، اور جنہ ہتھاں دے نال غیر محرم دے جسم نو استعمال کرنا ہے، اور جنہ پیران دے نال چل کے زنا وال جاننا ہے، قیامت دا دن ہوئے گا، ایس کتاب دے اتارن والے دی قسمیں آئیے جمعۃ المبارک دا دن ہے، رمضان دا آخری
جمعے آزرا میں تینوں خبردار کرنا چاہ رہے ہیں قیامت دا دن ہوئے گا اور تیری زبان تے کائنات دا رب تالا لا دین گے آئی دنیا دے اندر اسی اپنے کرانو تالے لا کے سمجھنے محفوظ کر لینے کئی انج دے تالے آ گئے جنہوں کوئی چور بھی نہیں کھول سکتا ایک تالا میں لگانا تو استعمال کرنا ہے قیامت دا دن ہوئے گا اور جڑا تالا میرا رب تیریاں زباناں تے لائے گا اس تالے دیاں فکران کر لے اللہ دا قرآن کہہ رہے ہیں اللہ ذوالجلال فرماندے نے الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون قیامت دا دن ہوئے گا اللہ ذوالجلال اعلان کر رہے ہیں الیوم نختم علی افواہہم اللہ ذوالجلال اور تیڑیاں زبانہ تے تالے لا دیں گے میں قربان جاواں قیامت دا دن ہوئے گا میرے آقا علیہ السلام فرمان دینے اللہ دا قرآن کہہ رہے ہیں اللہ ذوالجلال فرمان دینے الیوم نختم علی افواہہم قیامت دا دن ہوئے گا اور تیاڑیاں زباناں تے تالے لگ جان گے ہائے اللہ میں قربان جاواں اتنا سخت منظر ہوئے گا اللہ ذوالجلال کہندے نے الیوم نختم علی افواہہم فرمایا اللہ ذوالجلال کہہ رہے وتکلمنا ایدیہم قیامت دا دن ہوئے گا اے ہاتھ بول بول کے اے انگلیاں دے پورے بول بول کے تیرے میرے خلاف عدالت دے اندر رب دی عدالت اندر مقدمہ دائر کر دیں گے اے جنہ کنہ دن حرام کم کرنا ہے اے حرام باتاں سننا ہے اے قیامت دا دن ہوئے گا اور تیرے میرے خلاف مقدمہ دائر کر دیں گے اور جنہ پیرا دل چل کے او بے حیائی دے سفر کر کے جانا ہے اور جنہ پیرا دنال چل کے او غیر اللہ دیاں درگاہاں تے جانا ہے قیامت دا دن ہوئے گا اللہ دا قرآن کہہ رہے ہیں الیوم نختم علی افواہہم اللہ تیریاں زباناں تے تالے لا دیں گے تیرے ہاتھ بول بول کے تیرے خلاف گواہیاں دیں گے تیرے پیر بول بول کے تیرے خلاف گواہیاں دیں گے اے جناب تیرے کان بول کے اوے اکھاں دے نال غیر محرم نو تاکنا ہے زنا کرنا ہے دنیا دے اندر رہ کے او میری ماں تے بہنوں آؤ توجہ دے نال طالب علم دیاں باتاں سن لو او بیبیاں جڑیاں دنیا دے اندر رہ کے کائنات دے امام نے فرمایا او جہنم دے مناظراں دے اندروں میرے آقا فرماتے نے ایک بھی منظر ہے قیامت دا دن ہوئے گا میرے آقا فرماتے نے نساؤن کاسیاتن آریاتن ممیلاتن مائلاتن لا یدخلن الجنت ولا یجدن ریحہا اے جڑیاں بد نصیب بیبیاں اے دنیا تے رہ کے جہنمی لباس پہنان والیاں تے پان والیاں اے دنیا تے رہ کے اپنے جسم دی نمائش کرن والیاں اے دنیا تے رہ کے اپنی آنکھاں نال غیر محرماں نو تکن والیاں اے دنیا تے رہ کے خوشبوواں استعمال کرن والیاں اے دنیا تے رہ کے دنیا تے اندر اپنے بدن دی نمائش کرن والیاں ہاں بازو پا کے بازاراں دا رخ کرن والیاں کائنات دے امام فرماندے نے میں ایسیاں بیبیاں ویکھیاں نے نساؤن کاسیاتن آریاتن ممیلاتن مائلاتن لا یدخلن الجنت ولا یجدن ریحہا اور جنت دی خوشبو تے 70,000 سال تو آ رہی ہوئے گی اے مختلف محدثین نے مراتب نقل کیتے نے درجات نقل کیتے
کیتے نے اور جہنم دی خوشبو تے کئی سو سال دے پینڈے تو آ رہی ہوئے گی اے بد نصیب او دنیا تے رہ کے جنہ دیاں زباناں تے تالے لگ جان گے قیامت دا دن ہوئے گا اے جنت دی خوشبو نو حاصل کرنا تے دور دی بات اے جنت دی خوشبو بھی سنگ نہیں سکن گیاں ہائے اللہ میں قربان جاواں اللہ جہنم دے اندر کنج دے مناظر رکھئی آئیے میرے آقا فرماندے نے اللہ دی عدالت لگیے ایک دن جنت بھی آ گئی تے جہنم بھی رب دے سامنے آ گئی ہے تے آگے پتہ کی کہندے نے آئیے میں حدیث مبارکہ پیش کرنا چاہ رہے ہیں کائنات دے امام پیغمبر جناب محمد ذرا محبت نہ درود پڑھو جنہ مجمع بہار بن جائے ڈھنڈ پہ جائے کائنات دے امام پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے اعلان فرمایا میں حدیث مبارکہ پیش کرنا چاہ رہے ہیں اور میرے رب دی عدالت لگی ہے ایک دن جنت بھی آ گئی ہے تے جہنم بھی آ گئی ہے تے میرے رب دے سامنے آ کے جھگڑا کر لگ پیاں نے ہائے میں قربان جاواں رائے ونڈ دے باسیو اے جنت کمیں جھگڑا کر رہی ہے جہنم کنج جھگڑا کر رہی ہے اللہ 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 میں قربان جاواں میرے آقا فرماندے نے احتجت الجنت والنار اے جنت جھگڑا کر رہی ہے جہنم بھی جھگڑا کر رہی ہے ہائے اللہ کس معاملے دے بارے او کیڑا مقدمہ بن گیا ہے اور جنت کہہ رہی ہے میرے اندر فیا الضعفاء المساکین الغرباء جنت کہہ رہی اللہ میرے اندر تے مسکین آن گے غریب آن گے یتیم آن گے تے جہنم کہہ رہی اللہ میرے اندر بڑیاں بڑیاں چوٹیاں والے سردار آن گے جہنم کہہ رہی ہے او بڑے بڑے آکڑ کھان گے او بڑے بڑے تکبر کرن والے آن گے اے جہنم کہہ رہی ہے میرے اندر فرعون تے قارون جیسے بدماش آن گے اے جہنم کہہ رہی ہے او میرے اندر کالیاں چہریاں والے آن گے او جہنم کہہ رہی ہے او میرے اندر کالیاں زباناں والے آن گے او میرے اندر کالے جسماں والے آن گے میں قربان جاواں اللہ ذوالجلال کہندے نے جنت نو پرنا بھی میرے واس اندر ہے جہنم نو پرنا بھی میرے اختیار اندر ہے آ جائیے اللہ ذوالجلال والی کرام دا قرآن اعلان کر رہے ہیں قرآن میں تیری عظمتوں قربان جاواں آ نظرہ جہنمی جہنم اندر کس وجہ تو جان گے جہنم دیاں ہولناکیاں کی نے آج اللہ ذوالجلال والی کرام دے قرآن دا ہائے اللہ اٹھواں پار آئے اللہ ذوالجلال فرمان دے نے الذین اتخذوا دینہم لہوا ولعبا وغرتہم الحیات الدنیا اے لوگ دنیا تے رہ کے اور جنہ دین دا مذاق اڑایا ہے مذاق کیے آئیے میں اس مثال بدر دے ممبر تو کدی بھی کسے دی دل آزاری کرنوا سے پیغام نہیں پیجنا چاہتا اور آئے ونڈ دے باسیو اللہ ذوالجلال دا قرآن کہہ رہے ہیں اللہ فرمان دے نے الذین اتخذوا دینہم لہوا ولعبا او لوگ جنہ دنیا دے اندر رہ کے اور دین نال مذاق کیتا اور دین دے نال ٹھٹھا کیتا اور کیڑے لوگ نے آؤ چند دنہ دعویٰ کے آئے کیتے غام دی بے ایمان اٹھ کے کہندہ ہے کوئی دنیا دے اندر جڑا مرضی بندہ کسے دی عورت دے نال جناب مل جاندہ ہے راتاں گزاردہ ہے میری شریعت دے اندر جائزے اور کیتے بڑے بڑے بد نصیب سے گمراہ لوگ کہندے نے
میاں تے بیوی اے میاں جناب پاکستان دا تے بیوی امریکہ دیئے اے کمرے چ کٹھے ہو جان او کوئی عذر نہیں کوئی گناہ نہیں کعبہ دے رب دی عظمت نو گواہ بنا کے آکھاں اے میرے رب دی شریعت دا مذاق اڑان والے اللہ دے دین نو مذاق کرن والے اللہ ذوالجلال کی فرماندے نے الذین اتخذوا دینہم لہوا ولعبا وغرتہم الحیات الدنیا اے کیوں دین نال مذاق کر دینے انہاں نو دنیا دی زندگی نے دھوکے اندر ڈال چھڑے ہے اے دنیا دے اندر رہ کے اے اللہ نو بھول گئے نے اللہ دے دین نو بھول گئے نے اور آئیے قیامت دا دن ہوئے گا اللہ ذوالجلال کہیں گے فَالْيَوْمَ نَنْسَاهُمْ كَمَا نَسُوا لِقَاءَ يَوْمِهِمْ هَذَا اللہ ذوالجلال کہیں گے کیا تینوں میری ملاقات دا انتظار نہیں سی اے جہنمی بول بول کے کہیں گے عرشاں والے اسیں بھول گئے سانو تیری ملاقات دا یقین نہیں سی اللہ دا قرآن کہہ رہے ہے اے جہنمی قیامت دا دن ہوئے گا اللہ دے سامنے آ کے کہیں گے اللہ سانو تے دنیا تے یقین ہی نہیں سی کہ جنت بھی ہے جہنم بھی ہے ہائے اللہ میں قربان جاواں اللہ ذوالجلال پتہ کی کہیں گے اللہ فرمان گے فَالْيَوْمَ نَنْسَاهُمْ كَمَا نَسُوا لِقَاءَ يَوْمِهِمْ هَذَا وَمَا كَانُوا بِآيَاتِنَا يَجْحَدُونَ اے لوگ نے جڑے دنیا دے اندر رہ کے اللہ دیاں آیات دا مذاق کرنے والے اللہ ذوالجلال کہیں گے جاؤ تسی دنیا تے رہ کے اور میری ملاقات نو بھلا چھڑیا میں آج رب بھی تیانو اپنی جہنم دا بالن بنا دیاں گا آئیے کائنات دے لوگو قیامت دا دن ہوئے گا اور میرا رب مجرمان تے کنج ناراض ہوئے گا آئیے رائے ونڈ دے باسیو اور سب تو ہلکا عذاب قیامت دا دن ہوئے گا اللہ ذوالجلال جن دے نصیب اندر کرے گا میں قربان جاواں جہنم دے اندر سب تو ہلکا عذاب سب تو ہلکا منظر جس بد نصیب دا ہوئے گا قیامت دا دن ہوئے گا اللہ ذوالجلال سب تو ہلکا عذاب اس بد نصیب نو دین گے جن دے اللہ پیران دے اندر آگ دیاں جتیاں پہنان گے ہائے اللہ میں قربان جاواں انا للہ و انا الیہ راجعون او جہنم دے تذکرے روز روز سن دے ہو اے او یادانے او ہلاکت خیز مناظر نے او جنہیں میرے صحابہ دیاں نینداں برباد کر چھڑیاں نے اے او جہنم دے ہلاکت خیز مناظر نے او جنہ مناظرن سن کے او صحابہ نے رات دیاں نینداں قربان کیتیاں اے او جہنم دے مناظر نے او جنہ نو سن کے او جنہ نو بیان کر کے انبیاء رات دیاں طریقیاں اندر اپنے امتیاں واسطے جاگ دے رہے اور میرے آقا فرمان دے نے انہا آہوانا اور سب تو ہلکا عذاب جس بد نصیب نو ہوئے گا اور جہنمی دے حصے اندر آئے گا پہلا عذاب کیے اللہ آگ دے دو جتے پہنان گے دو جتیاں آگ دیاں پہنائیاں جان گیاں ہائے اللہ میں قربان جاواں ایتھے ہی باس نہیں میرے آقا فرمان دے نے اے جہنم دے اندروں آگ دے دو تسمیں اس بد نصیب دیاں جتیاں جو پائے جان گے ہائے اللہ اندہ دماغ انج کھولے گا جی میں چلے تے رکھی ہوئی ہنڈیا ابالے گھاندیے اے جہنمی دا لباس کھولے گا اور جسم تو چربی نکل جائے گی اور ماس الگ ہوئے گا میرے آقا علیہ السلام فرمان دینے اے جہنمی قیامت دا دن ہوئے گا انج چکی دے گر دوڑاں لائے گا جی میں معاشرے اندر پہلے وقت دے اندر کئیاں لوگاں کل کھوتے انج دے سن گدے انج دے سن اور بیل انج دے سن جنہ دے ذریعے چکی نو چلایا کر دے سن میرے آقا
آقاری سلام فرماندے نے فَأَقْتَابُ فِي بَطْنِهِ اے جہنمی جڑائے جس ویلے انہوں حمیم پانی پلایا جائے گا انہوں غساق پانی پلایا جائے گا اے حمیم تے غساق کیے اے جہنمی دا دماغ کھولے گا اندہ چہرہ بے نور ہوئے گا حد جسم تو ماس الگ ہوئے گا اندیاں ہڈیاں جدا ہون گیاں ہائے اللہ میں قربان جاواں اللہ کہہ رہنے اندے واسطے زکوم دا کھانا کھلایا جائے گا اوہ زکوم دا درخت کنج دا میرے آقاری سلام فرماندے نے انہا زہریلا درختے اندہ ایک قطرہ دنیا دے اندر زکوم دا ڈول اگر ایک دنیا دے اندر بہایا جائے ساری دنیا دا سبزہ ساری دنیا زرخیزی جنی ویے اور سر سبز و شتابیاں جنیاں وینے میرے آقا فرماندے نے ساریاں دیاں ساریاں آگ دے اندر ریزہ ریزہ ہو جانگیاں اوہ زکوم تے غساق نے ہلاکت خیز پانی نے اور رائے ونڈ دے باسیو اوہ آئی آج اللہ دے سامنے گڑ گڑا لئیے میرے آقا علیہ السلام فرماندے نے اے بندہ جناب چکی دے گرد انج دوڑاں لائے گا جمیں گدہ چکی دے گرد دوڑ دے فرمایا فَأَقْتَابُ فِي بَطْنِهِ اندہ پیٹ پھٹ جائے گا اندے پیٹ چوانتڑیاں باہر نکلان گیاں ہائے اللہ میں قربان جاواں میرے آقا فرماندے نے اے اپنی آندران لے کے دوڑ دا جائے گا میں قربان جاواں اللہ ذوالجلال دی عظمتوں اور میں تے صحابہ دے بارے پڑھ کے آیا اور مطالعہ کر کے آیا سلف صالحین دی زندگی دا مطالعہ کر کے آیا اور اپنے انبیاء دی سیرت دا مطالعہ کر کے آیا اور میرے پاک پیغمبر دے صحابی انما عشقو بسی و حزنی الاللہ اور سورہ یوسف دیاں تلاوتاں جاری نے رات آخری حصہ مغرب دی نمازے یا عشاء دی نمازے حضرت عمر پڑھ دے جا رہے نے تے جس پھر اس مقام تے پہنچ دینے زاروں کی تارونا شروع کر دینے کائنات دے لوگوں کے آمد دا دن ہوئے گا او وجہ کیے میرے پیغمبر کو لو سوال کیتا گیا آقا جی جنت دے تذکرے آمن اور قبر دے تذکرے آمن آقا جی غمگین نہیں ہوں دے میرے آقا فرماندے نے جہنم دے اندر اللہ نے دروگے انج دے رکھے نے فرشتے انج دے رکھے نے جڑے دنیا تے رہ کے کسے انسان دے نال نرمی دا مظاہرہ نہیں کرنگے جڑا قیامت دا دن ہوئے گا اوے مجرمانو ہتھوڑیاں دے ذریعے اللہ ذوالجلال کہنگے اللہ ذوالجلال دی عدالت دے اندر جدو جہنم نو لے آندہ جائے گا بڑیاں بڑیاں سنگلاں دے ذریعے بڑیاں بڑیاں زنجیراں دے ذریعے اور بڑیاں بڑے جالاں دے ذریعے جہنم نو لے آندہ جائے گا کائنات دے لوگوں میرے آقا فرماندے نے 70,000 لگاماں دے درمیان جہنم نو جگڑ دیتا جائے گا اور ایک ایک لگام دے نال 70,000 فرشتہ ہوئے گا جڑا جہنم نو کھینچ رہا ہوئے گا ہائے اللہ میں قربان جاواں ایک انج دا موقع ہوئے گا اور رمضان دا آخری جمعہ ہو سکتا ہے مہینہ میری تیری زندگی دا آخری مہینہ ہوئے اور ایک لے ساڑے نال پچھلے کوئی انج دے مسلمان سن اور رائے بس وحیل حویلی نظام پورے دے باسیوں مسل بدر اندران والے قرآن دے پروانے ہو کئی انج دے نوجوان سن کئی انج دیاں ماواں سن کئی انج دے ویر سن جنہ پچھلے سال روزے ساڑے نال رکھے اور سہریاں ساڑے نال کیتیاں اور مسل بدر اندرا کے نمازاں پڑیاں آج ویگ لے منا من مٹی دے ہیڑ چلے گئے نے ایک دن آن والا ہے اللہ دا قرآن کہہ رہے ہے کل من علیہا فان ویبقا وجہ ربی کا ذوالجلال والاکرام ہائے
ہائے اللہ میں قربان جاواں رمضان دا مہینہ جا رہا ہے میں چاہنا چند باتاں رمضان دے بارے بھی کہندا جاواں اللہ اللہ اے رب دا مہمان ہے آؤ مل کے درود پڑھیے کائنات امام پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے اعلان فرمایا رمضان کنج دے نو پا لے را اللہ دیاں عبادتاں کر لے ماپیاں دیاں فرما برداریاں کر لے اللہ دا مہمان ہے تے اللہ والا کہندا ہے او مہمان رب دا مہینہ ہے یارو پھر کہو ذرا او مہمان رب دا مہینہ ہے یارو بخشش دالا خزینہ ہے یارو لٹ لو بہاراں او لٹ لو بہاراں رمضان آیا دعا کریے ہو مہینہ ہی ہوئے دعا کریے اے ہو مہینہ ہوئے اسی اللہ دے گھر وال جائیے بیت اللہ دیاں زیارتاں کریے او زمزم پیئے اللہ والا کہندا ہے او لٹ لو بہاراں رمضان آیا دعا کریے ہو مہینہ ہی ہوئے مکہ بھی ہوئے مدینہ بھی ہوئے افطاری دے ویلے اہل ایمان دی گل آئیے ایمان والیاں دا تذکرہ آیا ہے افطاری دے ویلے اور جننے ستے نے جگا دیو بات ختم ہون لگیے آخری باتاں گوڑے چھڑ کے پہ جاؤ انہیں بد نصیب نے کئی لوگ بس جا کے اپنی من مانی کر جاندے نے میں کئی دفعہ دس چکیاں رمضان دا قیمتی مہینہ ہے اس مہینے دیاں فکراں کر لے قدراں کر لے مسجد سے آ کے اللہ دی مرضی دے مطابق بیٹھیا کرنا اللہ اللہ اہل دل کہندا ہے افطاری دے ویلے افطاری دے ویلے زمزم کھجوراں افطاری دے ویلے زمزم کھجوراں دعا کریے اللہ اے زمزم دا پانی تے مکے مدینے دیاں کھجوراں ساڑھے نصیبے اندر بھی کر دے افطاری دے ویلے افطاری دے ویلے زمزم کھجوراں جنت چ مل سن سونی اہوراں مہمان رب دا مہینہ ہے یارو بخشش دالا خزینہ ہے یارو اللہ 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 آئیے دو باتاں کر کے بات نو ختم کرنا چاہنا سلف صالحین دی زندگی دا میں اپنی تمہید اندر وعدہ کیتا سی دو تین نمونے پیش کرنا چاہواں گا آئیے کائنات دے لوگو جنہ جہنم دے خوف نو سن کے رات دیاں نینداں قربان کیتیاں حضرت طاؤس رحمت اللہ علیہ بستر تے لیٹے نے تے جناب چین نہیں آ رہا انج بستر تے کروٹاں بدل دے جا رہے نے کسے سوال کیتا اللہ دے ولی جی وجہ کیے حضرت طاؤس کہندے نے اور جہنم دا خوف انہیں جہنم دے ہلاکت خیز مناظر انہیں نے اور جہنم دے پانی بڑے سخت نے اللہ نے جہنم دی گئی وادی اندر منافقین نو سٹنا ہے بے نمازاں نو سٹنا ہے اللہ نے منافقین نو جہنم دے نچلے گڑے اندر سٹنا ہے اے جہنم دے عذاب سن کے اے تذکرے یاد کر کے میں نو بستر تے نیندرانیاں پھول گئیاں نے آئیے دوسرے اللہ دے ولی کیڑے نے ربی بن خیسم رحمت اللہ علیہ ایک دن بستر تے لیٹے نے یا ایک دن عبادت کر رہے نے رات دے آخری حصے اندر اٹھ کے اللہ نو منایا کر دے تے بیٹی اٹھ کے کہن دیئے اے ابو جی تسی ساری رات گزر گئی ہے رات دا کچھ حصہ باقی ہے آرام کر لو سکون کر لو حضرت ربی بن خیسم کہندے نے اے بیٹی مینوں جہنم دے عذاب دے مناظر میرے سامنے نے جہنم دیاں ہلاکت خیز کاٹیاں میرے سامنے نے
تے جہنم دے عذاب میری آنکھاں دے سامنے آ رہے نے اور بیٹی میں کنج اللہ نال تعلق ختم کر کے اپنی نیند دے مزے لے لواں اور آئے ونڈ والیو رات دیاں طریقیاں تے رب نو منایا کرو آئیے اللہ ذوالجلال دے حضور دعاواں کر جائیے اللہ زندہ رکھی شان دے نال زندگی دیویں ایمان والی موت دیویں شہادت والی موت دیویں روزے دی حالت اندر آئیے اللہ دا قرآن کہہ رہے ہیں اللہ ذوالجلال فرماندے نے اِنَّ بَطْشَ رَبِّكَ لَشَدِيدٌ إِنَّهُ هُوَ يُبْدِئُ وَيُعِيدُ اللہ ذوالجلال دے حضور دعائے اللہ ذوالجلال سنو جہنم دے حیران کن مناظر دی تیاری کرن دی توفیق عطا فرمائے صدق اللہ العظیم و صدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمدللہ رب العالمین